پیر علی نبی دا ویر علی پیر علی نبی دا ویر علی بھائی گدر پر خان کیسر پراس لالا جی ارشد نے بہت توڑ دیو بڑی سائن رنگ لاوے پیر علی نبی دا ویر علی شہزادہ علی اکبر دی بارگاہ وچ اور سامنے بڑی سائن دی ذریعے ایڈی وڈی نگری وچ کھڑ کے میں بھائی جان امام حسن دے عظیم بابے دی عزت دیاں بھائی میں سانی پڑھنا تے بندے علی دے بننے والے ہون تے شہزادہ بندہ چپ کر ہونے ہو نہیں سکدا اگر بولو تے سانی پڑھنا چاہے لالا ہاتھ چھوڑے ہاتھ چھوڑے ہاتھ چھوڑے علی دا ذکر تھی نا سبحان اللہ کیا بات ہے میں مثلا کرا بڑی زندگی دراز ہوے آؤ بھائی بڑا عظمت الگ الگ شعر پڑھنا چاہنا حسینی ماتمی کیونکہ چلتا بھی آئی پہلا قصیدہ ایتھا لالا مان اللہ دوجا ایتھا تریجا ایتھا چوتھا ایتھا تے وقت نو تک مجالے سال تے مائیں کٹھے ودرا سو تے دسا جا ودرا ساری زندگی ہوے آؤ بڑا عظمت الگ الگ شعر پڑھنا چاہنا کہ بھائی کون ہے علی جشن تشریح نہیں ہوتی ڈائریکٹلی شعر بھائی تالا آؤ بڑا عظمت الگ شعر پڑھنا چاہنا کہ بھائی کر جتنا شکر گھٹے میرا ایسا پیشوا سبحان اللہ میں مسلا کرا زندگی درا دونا کرن دتنا شکر گھٹے میرا ایسا پیشوا Bye.
رب کے گھن جیڑا شمس وی بلا وے مار قدم دی ٹھوکر مور دیوی او جیوا کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی سبحان اللہ یار گل ہے ایک تو دل کھڑا ہے بھی جشا نہیں ہے پڑھو نا لالا کیونکہ ایک چیز ایک آرام دے پڑی وجہ نہ ہوں دی زیادہ سمجھنا دے اس واسطے قصیدہ بہت چنگا ہی اس واسطے میں تھوڑا تلے رکھا ہے بھی سارا کو سمجھ آو میں کوئی تا نہیں پتا میں تلے قصیدہ رکھ ساتے لالا نیندر پاس کیا بات ہے بھائی میں بس ولا کر آؤ چلو بلا شیر پڑھنا چاہتا کہ بھائی میرے مولا امام حسن بادشاہ دے جشن وچ بہ کے تیرے حسن دے بابے دے تذکرے وچ نہیں بیٹھا بلندا وت او بندہ جانے تے ودی امام حسن جانے آو جڑے میرے مولا تو مکرے ودن آو اے چگے دے ہر ماتمی دے دار رضائی شاہ پیر صاحب جتو جتو دے ماتمی ہے بیٹھن سارا دے اک زبان بن کے میں بڑا عظمت والا شعر تے او ملا کمینے دے مخاطب تے نہ جڑا ہر کہ کو علی تو منا ودا کرندا سائیں آو بڑا عظمت والا شعر پڑھنا چاہنا کہ اے بھائی تسلیم کر تو میری گلے آخری غزا ہے لکھیا ہے راویہ نے تاریخ بھی گواہ ہے تسلیم کر تو میری گلے آخری غزا ہے لکھیا ہے ڈاکٹر کیا بات نیندر دا ٹائم ہے سمان دے خیر یار گل سنو میری گل لکھو نہیں اگر سائیں آتا کیتی ہے تو سارے بولے سو سائی تھوڑا جی سٹ کے جاون چاچا ہاں تھوڑا جہ رل آن قصیدہ پڑھو بابا عرش پناہ سلوات پڑھو ذرا سلوات ایک اور پڑھو بیٹے مولا دنیا تے آیا امام حسن بادشاہ اے اس راہ نال اے محمد مصطفیٰ نے پتر کو چایا چاہ کے آئی ڈی تے کہیں سخی دی آمد محمد دی لوری کہنا پڑیو سی اج امام حسن دی آمد جڑی محمد مصطفیٰ لوری پڑھیے
تھوڑا دل ہوئے تو لوری اج میں ایتھے تھوڑا سنا وجا پڑھ بسم اللہ جاوا دے گو لوری لال سناوا دے گو پڑھ بسم اللہ جاوا دے گو لوری لال سناوا دے گو پڑھ بسم اللہ جاوا دے گو لوری لال سناوا دے گو پڑھ بسم اللہ جاوا دے گو لوری لال توڑا کے پیرا تے ہاتھ رکھا پڑھ بسم اللہ جاوا دے گو لوری لال سناوا دے گو پڑھ بسم اللہ جاوا دے گو لوری لال سناوا دے گو پڑھ بسم کیا بات ہے بھائی بسم اللہ پڑھ بسم اللہ جاواں پڑھ بسم اللہ جاواں تے گو لوری لال سناواں تے گو پڑھ بسم اللہ جاواں تے گو لوری لال سناواں تے گو پڑھ بسم اللہ جاواں تے گو لوری لال سناواں تے گو پڑھ بسم اللہ جاواں تے گو لوری لال سناواں تے گو ہک وار نہیں میں کو سوار ہو گیا تے گو دیکھ کے رب دا دیدار منسو خوشیاں منا خوش ہے جہان خوشیاں منا خوش ہے جہان خوشیاں بات ہے بھائی
چوڈان دے چن دا لالا مارو دے چوڈان دے چن دا نیٹ بھائے نیٹ بھائے دیکھو کہا کہ میں چلے بوٹ پا جشم جی چلو بسم اللہ کرا زندگی ہوئے بھائی لالا وڈے سارے سردار نے پوترے معافی چوڈان دے چند یا نزول لالا دھوتی والا نار والا ہاتھ بتی بیٹھے چلو مونڈا ہلا میں نہیں خیر بھی نیندرے بیٹھے اچھا بسم اللہ میں مسلا کرا چوڈان دے چند دا ہو یا نزول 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 سجدہ چلو پارٹی سن گئے بھائی اے جڑے زنجبار دی ملکہ دے نوکر بیٹھن ہاتھ چھوڑ کے ایک دفعہ گواہی دے من سڈا ہاتھ چاول الحمدللہ تے سارا پنڈ والے حسین دی ماں دا غلام ہے بھائی لالا جی حبشی چ مستور آئی ہیں مدینے چ مدینے چ کیا کہو بدریر میرا بیٹھا تھا یہ والا کتنے لگ گیا سائیں وہ اگے تک مل دین میرو دیکھ میرو دیکھ میری گل سنو اے حبشی چ آئی ہیں مستورا انہاں کے سوال کیتے جد آئی ہیں نا تے انہاں سوال کیتے بھی اون تخت جتی رکھی سی
اسا دیکھن ائی ہیں بھائی اون تخت جُتی رکھ کے ایتھے جو ائیے ایتھے علی امیر المومنین تے حسن امام نے فضا کو ایتھے کیڑی چیز دا تخت بنوا دتا ہے ہیرے دا ہے جواہرات دا ہے سونے دا ہے چاندی دا ہے برتن دھوندی جاتے اٹھئے ہاں ہاں برتن دھوندی جاتے نا فضا اٹھئے انہاں دے پاسے دیکھ کے اتنی بی بی دسا اسا فضا کو ملنا ملا سکدے ہو اے ان مستوراں دے پاسے دیکھ کے سلطان برا اے اشارہ کیتا سی میں فضا ہائے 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 میں پہلے کہ تسا حج چاہے تسا سارا آکھے جو اسا فضا دے نوکر ہن حج چاہے تے کم از کم اوندی بارگاہ تک اپنا استغاثہ پہنچاؤ انہاں کہ اسا فضا کو ملنا ہے باو جی اے ان ڈٹس Hey!
دشمن علی ایران ہے مڑی سائن مدینہ جران دی آئی تے مدینہ جی دشمن علی عقیل جا کو بیل پہنچاون گیا ہیں مدینہ جی دشمن علی ایران دے مڑی سائن ایک یار انہاں دے پیسے لے کے گل کر کے دیکھیا بھائی بات ہے حق جشن مناؤ جشن مناؤ بھائی سات شبان دا ود یارہ شبان دا والا پندرہ شبان دا تے ود پندرہ ماہ رمضان تے والا ٹھیک ہے وارچ ہے امام حسین چاہیا تے جبریل سوال کیتا جے کو ہاں نہ لئی کھڑے وے ایندا نام تے دسو اے کون سائیں اے نو ایک لالا بیٹھا ہے تے او میں کو اگے بس کر واہ واہ Vale.
شبیر جھلا سبحان اللہ دم دم علی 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 ہر دم علی علی دم دم علی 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 ہر دم علی جڑے بادشاہ دا جشن منائی پیو حسن امام دے استان بیٹے امیر قاسم دا قصیدہ بھائی ولایت دا چمن آگے تے وحدت دا بدن آگے جشن سیدہ دے گھر وچ ہے حسن مولا دا چن آگے جشن سیدہ دے گھر وچ ہے امیر قاسم کو لالا جی اے نہان اللہ یا آسمان والے پاسے بلند کیتا اے ان بلند کر کے او عرشی حوراں جڑی ہیں نا انہاں اوتھوں آسمان تو سوال کیتا ہے بی بی اے جڑا شہزادہ تھوڑے ہتھاں تے ایندا تارو تکراو ہے کون میں کو لگدا ہے تسا جشن تو ایڈے اوڈے لگے گئے فرمایا ہے باغ قاسم دی ماں کوئی نئی زمانے دے دے دیا خود آگے چمدا ہے عرش بری ایدے ہوگن جٹھ قدم دے نشا اے رب دا مظہر ہے سارے بولو سارے بولو حیدر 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 علی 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 علی
یار کونی بند اللہ تعالی چلو خون دے میدان اللہ قصیدہ پڑھو سلمان نٹھے انہاں دے پاسے ڈڑے او وڈے لالے ہیں بخن بخن والے او یار گل سنو بزرگ حضرت آندے ہیں غدیر تے او بلیندا ہے جنہاں دے وڈکاں غدیر منی ہوے سوچی نہ ہو سلمان دا حق دا امام دی نہ جنہ منی آئے کو حق دا امام دی نہ جنہ منی آئے کو حق دا ساری ہمت دیکھو مرد ہر ایک زمانہ رضوی ساؤنڈ والوں کی کیا بات ہے مڑے ویرن کی کیا بات ہے ذرا ایک پریشانی نہیں رہتی چیٹے کپڑا لا پیو ڈاڑے دوستے اے ہر ایک زمانہ زمانہ علی دا ہے ہر ایک زمانہ زمانہ علی دا ہے ہر ایک زمانہ او پچھلے کو لالا مارے ڈے یار مارے ڈے قرآن دا زمانہ علی دا ہے ہر
كلندر ها ما ها كلندر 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 ها كل